یہ قرآن پہ بیان کرنا ہے. اپنے اپنے گریبانہ چ منہ پاؤ، سارے زنانیاں والے بیٹھے ہیں. کتنے سارے ہی اس عذاب وچ مبتلا نے، تے جڑے والے نہیں وہ انتظار کرنا قریب مبتلا ہوئے سن. شیطان اس طرح دلیری نال بندیاں بے عزت نہیں کتنا کرنا جس طرح زنانی بندیاں بے عزت کرنی. بڑے بڑے نے کلے بدے رہے ہوئے. کیوں تنویر؟ اللہ معاف کرے، کلگی نما اتھے ہی پھرنے رہنے. ہیں جی باہر پگاں تے ادھر اگاں. چنگے پلے موتبار بن کے باہر پگا بن کے ملک تے چودھری تے پیر بیٹھے ہونے تے کار جتیاں کھانے زنانیاں کولوں.